لہذا عذاب قبر دا سبب جے جھلیندا ہے، جیہڑے بندے آہدے نا، ہلا ویکھیا ویسی، کتنے سال ویکھ لیسی بندہ دنیا تے؟ اوتھے ویکھن والی گل نہیں کرنی چاہیدی۔ اللہ اللہ، سیدۃ النساء العالمین جناب فاطمۃ الزہرا رضی اللہ عنہا، آپ دے پوترے حضرت امام حسین علیہ السلام دے صاحبزادے حضرت امام زین العابدین رضی اللہ عنہ تشریف فرما نیں۔ آپ فرما نیں، بیٹھے ہوئے نیں، بیت الحزن انہاں دا ناں ہے، جس جگہ تے بیٹھے ہوئے نیں۔ جگہ دا کی ناں ہے؟ بیت الحزن۔ بیت الحزن اس جگہ دا ناں، اوتھے بیٹھے ہوئے نیں۔ تے عموماً آپ واقعہ کربلا توں بعد جتنا زندہ رہے نیں، تقریباً 40 سال، تے آپ مسکرائے نہیں۔ اپنے غم، اللہ دی یاد کردیاں رہنا اور 24 گھنٹے دے اندر 1000 رکعت نماز پڑھ کے آپ پوری کردے ہوندے ہن۔ ایہہ نفلی عبادت کردے ہوندے ہن، قرآن پڑھدے رہنا۔ بندے پنج 10 آ گئے آپ دے کول، آ کے آہدن، یا زین العابدین، ہک مسئلہ دسو، درپیش آ گیا ہے۔ ایہہ تحفہ ہے تہاڈے واسطے، سبق ہے ساڈے واسطے۔ مسئلہ دسو، سامنے آ گیا۔ آپ نے فرمایا، دسو کی گل ہے؟ جناب عرض ہے وے، کوئی رات دے ٹائم مدینے پاک دے کسے نہ کسے بوہے اگے آٹے دا تروڑا رکھ جاندا ہے۔ کے کردا جی؟ آٹے دا تروڑا کسے دروازے اگے رکھ ویندا۔ بندہ نہیں لبھدا پیا، بندہ ڈھونڈنا۔ پچھدے پئے نیں امام زین العابدین کولوں، سیدنا امام حسین علیہ السلام دے صاحبزادے کولوں۔ صدقے جاواں خاندان رسول، دعا لینی ہے سادات دے خون کولوں۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دی صاحبزادی دے پوترے۔ آپ نے فرمایا، جے آٹے دا تروڑا رکھ جاندا ہے تے اوہدا اپنا کم ہے، کھان والے کھائی آؤن۔ آکھے جی بتھیرے دیہاڑے ہو گئے نا، اسی آکھے چپ کھاندے رہے ہاں، پر ہن آکھیا بندہ تے ڈھونڈیے کون؟ آپ نے فرمایا، جیہڑا راتی رکھ ویندا، اس کوئی دسن واسطے رکھدا؟ اس کوئی دسن۔ ہائے ہائے۔ خود نمائی نہیں شیوۂ ارباب وفا، خود نمائی نہیں شیوۂ ارباب وفا، جن کو مرنا ہو وہ چپ چاپ سے مر جاتے ہیں، جن کو مرنا ہو وہ چپ چاپ سے مر جاتے ہیں۔ آپ نے فرمایا، تھانوں کوئی اعتراض؟ اوہ بتھیرا انہاں ڈھونڈیا، اوہ ٹائم بدل کے ہی رکھ جاوے۔ رکھن والا وی مڑ کوئی چنگا کامل آ، بھاویں انہاں دے ویکھی رکھدا، پر اوہدی اپنی پاور کوئی چنگی آہی جیہڑا نظر نہ آہی آوندا۔ دروازے تے جاندا نہ، تکلیف دیندا نہ، دروازے دے اُتے کوئی نہ کوئی بوہے تے آٹا پیسیا ہویا پیا ہویا ہوندا۔ زین العابدین کول 4 دن بعد پھر اوہی بندے آ گئے۔ حضرت صاحب، ہن تے جیہڑا کوئی آٹا وی رکھدا ہے تے اک ہور نکلدا ہے، جیہڑا ہن سامنے لبھ جائے، ہن ویکھدا نہیں کون ہے، اوہدے ہتھ دے اُتے پیسے رکھ جاندا ہے۔ اس ڈونگھی بکل ماری ہوندی ہے تو ہتھ دے اُتے پیسے رکھ جاندا۔ سبحان اللہ، سبحان اللہ، اللہ اکبر۔ تاں ہی بلھے شاہ اپنے آپ نوں سمجھاؤن واسطے فرما رہے ہن، راتی جاگیں شیخ سداویں، راتی جاگیں شیخ سداویں، ایہدے راتی جاگن کتے تیتھوں اچے۔ مالک دے گھر راکھی کردے، دن جا رڑیاں تے ستے تیتھوں اچے۔ یار دا بوہا مول نہ چھڈدے، بھاویں سہہ سہہ کھاون جتے تیتھوں اچے۔ اٹھ وے بلیا یار منا، نہیں تاں بازی لے گئے کتے تیتھوں اچے۔ توجہ کرنا صاحبان، اللہ دا واسطہ اے۔ ایہہ تاں بس اپنے آپ نوں مٹاؤن دی گل اے۔ اتھے رہ کے کتنے کو رہ لیساں؟ بچے ایسے ہن چٹے آ گئے، بڈھیاں ہو جانا، والدین ان چلے گئے، اگوں والدین دے والدین چلے گئے۔ حیاتیاں ان شاء اللہ ساریاں دیاں، بالخصوص اس محلے دے ساڈے جیہڑے سارے نمازی نیں، انہاں دیاں حیاتیاں ہووے، میریاں دعاواں تہاڈے نال۔ اک واری آکھو گے ذرا سبحان اللہ۔ زین العابدین جی، بندہ لبھدا نہیں، الٹا ہن پیسے وی لبھدے نیں۔ تے جن دے جاندے نیں، اوہ جانو ہی کوئی نہیں ہوندا، اوہ ساڈے پچھن والیاں وچ ہے کوئی نہیں، جن دے جاندے نیں۔ آپ نے فرمایا، پیسے دیوے تاں، آٹا دیوے تاں، اوہدا لگدا ہے ٹھیکہ کسے وڈے نال۔ اگر کدے نال؟ آپ نے فرمایا، جیہڑا دس کے آٹا نہیں دیندا، اوہدا اوہدے نال ہی ٹھیکہ ہو سکدا ہے، جیہڑا بغیر حساب رزق دیندا ہے۔ جی، کیڑیاں نوں کھڈاں وچ دیندا اے۔ جنہاں دے گھر کوئی نہیں، آلھنیاں نوں، بارشاں ہو جان، ڈھہ جان، انہاں نوں وی دیندا اے۔ بندیاں دے گھر بھڑولے بھرے پئے نیں، راتی نیندر دیاں گولیاں لے کے سوندن، مک نہ جان۔ صدقے جاواں تیرے مالکا نظام توں، نہ پکھنو گولی کھاندے نیں، نہ کتے گولی کھاندے نیں ساون واسطے، نہ کوئی بھڑولے دانا اے، سرے توں بھڑولے ہی کوئی نہیں، گھر وی کوئی نہیں۔ جی، بغیر حساب توں اوہدے نال ٹھیکہ ماریا ہویا اس بندے نے، تاں نظر نہیں آندا۔ آپ نے فرمایا، کیوں لبھنا چاہندے ہو؟ انہاں آکھیا، پھولنا چاہندے ہاں کون۔ آپ نے فرمایا، تسی ہن کیویں لبھ سکدے ہو جن اللہ گھلیا ہویا ہووے؟ چار پنج دیہاڑے لگن، امام زین العابدین فوت ہو گئے، وصال فرما گئے۔ نواون والے بندے اکٹھے ہو گئے۔ انہاں جدوں کپڑے اتارے گئے، قمیض اتاری گئی، ویکھیا کی گیا، اتھے زخماں تے کلیاں دے نشان پئے ہوئے نیں۔ اس ویلے پتہ لگا، آٹا رکھن والا ہور کوئی نہ ہوندا، فاطمۃ الزہرا دا پوترا ہوندا۔ ہائے۔ صلی اللہ علیہ وسلم۔ فاطمۃ الزہرا دا لالا، پر سرے دا کمال آ۔ قلندر دا جلال آ، محمد مصطفیٰ دا حسن و جمال آ۔ جی، ہر دے دروازے اتے آٹا کوئی نہ گیا، اس توں بعد پیسے کوئی نہ گئے۔ مدینے والے اک دوجے نوں پچھدے نیں، آٹا ہن نہیں آوندا۔ انہاں سوچیا، آٹا دین والا ہور کوئی نہ، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا جانشین سجاد سرکار علیہ السلام ہن، جیہڑے آ کے آٹا رکھ جاندے ہن۔ تے اس وقت صاحب ذوق فرما رہے ہن، در دو عالم کے۔ میں اس توں بعد رائی ٹائم اساں 11:30 بجے دا، ساڈے نمازاں the time we رائی نیں تے دعا the time we رائی ہے، جمعہ the time we الحمدللہ پکا ہے، جمعۃ المبارک وی ہے۔ تے میں تے انہاں نوں کل عرض کیتی ہے، ٹائم تھوڑا پچھاں کر لئیے۔ 11:30 تے انہاں رکھیا، ان شاء اللہ 11:30 دعا ہوسی۔ ذرا محبت دے نال سنیا۔ ہن بندہ کی انہاں نوں دے سکدا ہے؟ جیہڑے بندے حضور دے پرہیز کرن والے نیں، اوہ گلاں نہیں سندے، اوہ الٹا کجھ دے آؤندے نیں، پیوا کے رکھ آؤندے نیں، پیسے دے آؤندے نیں، غریب امیر دی پہچان نہیں کردے۔ غوث الاعظم رضی اللہ عنہ فرما رہے ہن، دین والیا، آپ دے ملفوظات چ لکھیا ہے، غوث پاک، بندے 11ویں تے دیواندے نیں، انہاں دیاں گلاں تے عمل نہیں کردے۔ تے جے ایہہ گل دس پویے تاں مڑ ٹکے ٹکے دے وڈیرے نکیرے رل کے آہدن جی ایہہ وہابی ہو گئے۔ بھئی چول منگ کے کھوا چھڑیے بندیاں نوں، دعا منگ کے، ثواب تاں ہو گیا۔ جے انسان ہدایت نہ لوے تاں قرآن دا کے فائدہ، حدیث دا کے فائدہ، انہاں دی زندگی نال جڑنا ہی نہیں۔ جدوں غوث پاک فرما رہے ہن، دین لگیاں غریب امیر دا فرق نہ سمجھیا کر، حقدار ہووے تاں وی دے۔ اللہ دا واسطہ، جملہ قابل غور آپ دا۔ غوث پاک فرما رہے ہن، حقدار ہووے تاں وی دے، نا حقدار ہووے تاں وی دے۔ پچھن والیاں سوال کیتے، جناب حقدار تے سمجھ چ آندی ہے، بغیر حقدار توں کیویں دئیے؟ فرمایا، توں جیہڑا حقدار نہیں، اونوں دے چھڈیں، اللہ فیر تینوں دین لگیاں جس دا توں حقدار ہویا، اوہ وی دیوے گا، جس دا توں حقدار نہ وی ہویا، اللہ تینوں اوہ وی دیوے گا۔ کیڈا سوہنا سبق۔ سنو کلام دے دو شعر، دعا منگیے۔ حضور دے نوکر کرن، شکریہ ادا کرنے حضور علیہ السلام دا۔ آپ فرما رہے ہن، جے قبر دے عذاب توں بچنا چاہندے ہو، تلاوت قرآن نیو کر سکدے، روزے رمضان دے نیو رہ سکدے، پنج وقت نمازاں نیو پڑھ سکدے، تاں کم از کم بندیاں دے دروازے اگے کھڑونا چھڈ دیو، بندیاں دیاں گلاں سننیاں چھڈ دیو، غریباں نوں تنگ کرنا چھڈ دیو، اور بھکھیاں دا خیال کرنا شروع کر دیو۔ پرہیز تے عمل کر لو، ڈاکٹر دی دوائی کھاؤ، نال پرہیز کرو۔ محمد عربی فرما رہے ہن، جسم نوں بیماری لگ جائے، ڈاکٹر دی دوائی کھائیے، شفا ہوندی ہے۔ جے میں محمد دی دوائی کھادیاں پرہیز کریے تے قبر دے عذاب دی شفا ہوندی ہے۔ در دو عالم کے مارے ہوئے کیا دیتے ہیں، در دو عالم، در دو عالم کے مارے ہوئے کیا دیتے ہیں، ہم تو اللہ والوں کی نظروں کو دعا دیتے ہیں، ہم تو اللہ والوں کی۔ اک واری ذرا پڑھ لو، بخشش دا ذریعہ بن جائے۔ ہم تو اللہ والوں کی نظروں کو دعا دے، جو بھی مجرم میری سرکار کے دامن میں چھپا ہو، جو بھی مجرم میری سرکار کے دامن میں چھپا ہو، عرش والے اسے جنت کی سزا دیتے ہیں، عرش والے اسے جنت کی سزا دیتے ہیں۔ در دو عالم۔